بابا فرید اس وقت نا اے نواب ٹائپ لوگ ہوندے سن، اس وقت دا 1 لاکھ سکہ لے کے بابا فرید دی بارگاہ چ آیا۔ اس آگیا جی میری طرف ہدیہ قبول کرو۔ بابا فرید فرماندے نے فقیر چودھریاں دے نواباں دے دتے ہوئے تحائف کو قبول نہیں کردا، ٹھڈا ماریا تے بوری پر سٹی۔ اس آگیا جی آج تائی نہ تے نواب نے کسے کو لکھ دتا ہے تے نہ نواب تے لکھ نو کسے ٹھڈا ماریا ہے، تے فرمایا ایڈا مان نہ کر کہ تو کسے نو نہیں دتا تے پھر سن لے تیرے لکھ نو ٹھڈا مارن والا فرید تو علاوہ بھی تینو کوئی نہ لبنا۔ لکھ کنوں نہیں پیا لبنا، فقیر لکھ نو ٹھڈا مار کے تے صاحب لے جا